نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم ثم الرضا عن ابی بکر وعن عمر وعن علی وعن عثمان ذی الکرم بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی
اے تن میرا چشمہ ہووے میں مرشد ویخ نہ رجا ہوں لوں لوں دے منڈ لکھ لکھ چشمے ایک کھولاں تے ایک کجاں ہوں اتنا ڈٹھیاں مینوں صبر نہ آوے میں ہور کدے ول بھجاں ہوں مرشد دا دیدار ہے باہو مینوں لکھ کروڑاں حجاں ہوں بغداد شہر دی کی یہ نشانی اچیاں لمیاں چیراں ہوں تن من میرا پرزے پرزے جویں درزی دیاں لیراں ہوں ان لیراں دی گل کفنی پا کے رلساں سنگ فقیراں ہوں بغداد شہر دے ٹکڑے منگساں تے کرساں میرا میرا ہوں اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم شہر یار ارم شہنشاہ حرم دافع رنج و غم عارف کیف و کم تاجدار عرب و عجم وارث لوح و قلم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد قرآن مجید فرقان حمید دی تیسرے سپارے اور سورۃ آل عمران دی ایک آیت مبارکہ تلاوت کیتی جدا سیدھا سادہ با محاورہ اور عام فہم ترجمہ اور خلاصہ اے وی کہ اے میرے محبوب علیہ الصلوۃ والسلام اپنی سونی پیاری مٹھی زبان دے نال ارشاد فرما دو کہ اے میرے امتیو اگر تسی خدا نال محبت کرنا چاہتے ہو تو پہلے میری اتباع کرو پھر خدا تعالیٰ تواڈے نال محبت فرمائے گا اور اے دے انعام دے وچ اللہ تعالیٰ تواڈے گناہ معاف فرما دے گا اور خدا تعالیٰ تواڈے گناہ بخشن والا بڑا مہربان ہے اج ماہ ربیع الثانی دی 11 تاریخ ہے اور اس پاک مہینے دے اندر جڑی 11ویں شریف دی تقریب منعقد کی جاتی ہے وہ عرس دے لحاظ دے نال سالانہ اور مہینے دے لحاظ نال ماہانہ تے اے اج تاریخی پروگرام خطبہ جمعۃ المبارک جدے اندر حضرت سیدنا غوث اعظم شیخ عبد القادر جیلانی قطب ربانی محبوب سبحانی قندیل نورانی مرشد حقانی قیوم زمانی شہباز لا مکانی حضرت الشیخ السید عبد القادر جیلانی الحسنی والحسینی حضور غوث اعظم غوث العالمین غوث السماوات والارض غوث الثقلین جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ دا ذکر خیر کیتا جا رہا ہے. حضرت سیدنا غوث اعظم رحمت اللہ تعالی علیہ دی سیرت پاک ول ویکھیا جائے
آپ دے دنیا دے اوتے تشریف لیاؤن تو لے کے وصال مبارک تک اگر آپ دی سیرت زندگی دے حالات دا مطالعہ کیتا جائے تو تقریباً 99% آپ دی زندگی دے تمام پہلو نبی کریم علیہ الصلوۃ والسلام دی اتباع دے وچ گزرے نے. حضور علیہ الصلوۃ والسلام دی اتباع، حضور دی تابعداری اور آپ دی فرما برداری دے وچ جناب غوث اعظم رحمت اللہ تعالی علیہ دی زندگی دے تمام پہلو گزر دے نظر آندے نے. انہاں پہلوؤں دے وچوں ایک پہلو اور ایک پوائنٹ توجہ دے نال تے غور دے نال دل دے کناں دے نال تے محبت دے کناں دے نال سماعت فرماؤ. حضور علیہ الصلوۃ والسلام نے اللہ تعالیٰ دی بہت عبادت کی تھی. یہ حضور دی زندگی دا ایک پہلو ہے، اور پھر اس پہلو دی اتباع کردیا ہویا حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دا بھی ایک پہلو نظر آتا ہے، آپ دی زندگی دا بھی ایک پہلو نظر آتا ہے. حضور علیہ الصلوۃ والسلام نے اللہ تعالیٰ دی بہت بندگی کی تھی. حضرت امام کستلانی رحمت اللہ تعالی علیہ مواہب لدنیا دے اندر ایک روایت نقل کرتے ہیں کہ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے جدوں نبی کریم علیہ الصلوۃ والسلام دا نور مبارک پیدا فرمایا اور اس نور نے عالم بالا دے وچ 1000 سال اللہ تعالیٰ دی بارگاہ وچ قیام کیتا. 1000 سال اللہ دی بارگاہ وچ رکوع کیتا. 1000 سال اللہ دی بارگاہ وچ قوما کیتا. 1000 سال اللہ دی بارگاہ وچ سجدہ کیتا. 1000 سال اللہ تعالیٰ دی بارگاہ وچ جلسہ کیتا. اور 1000 سال اللہ دی بارگاہ وچ دوسرا سجدہ کیتا. اور 1000 سال اللہ تعالیٰ دی بارگاہ وچ قعدہ کیتا. اور جدو اللہ رب العالمین دی ذات بابرکات نے اپنے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دی رکوع و سجود قوما قیام 1000 سال دے دیکھے تو خدا نے فرمایا اے میرے محبوب علیہ السلام تسی میری عبادت دا حق ادا کر دیتا. ان حضور علیہ الصلوۃ والسلام تو سوا اللہ تعالیٰ دی بندگی دا خدا دی عبادت دا کون حق ادا کر سکتا؟ زندگی دے ایک ساہ دے نال اللہ تعالیٰ دا ذکر کیتا جائے، خدا تعالیٰ دا شکر کیتا جاوے تو پھر بھی خدا تعالیٰ دا حق بندگی ادا نہیں کیتا جا سکتا. اور اس سیرت مصطفیٰ دے پہلو نو مد نظر رکھدیا ہویا حضرت سیدنا غوث اعظم رحمت اللہ تعالی علیہ نے بھی ایک پہلو اختیار کیتا. اپنی زندگی دا یہ پہلو حضور علیہ الصلوۃ والسلام دی سنت اور آپ دی اتباع دے وچ گزاریا. جناب غوث اعظم رحمت اللہ تعالی علیہ دی سیرت دیاں کتاباں وچ آندا ہے کہ حضرت سیدنا غوث اعظم رحمت اللہ تعالی علیہ نے 40 سال تک عشاء دی نماز دے وضو دے نال فجر دی نماز ادا کیتی. حضور علیہ الصلوۃ والسلام نے ہزاراں دے سال دے صحاب نال خدا دی بارگاہ چ رکوع و سجود تے قوما قیام کیتے. بلکہ جناب جبریل علیہ الصلوۃ والسلام نے عرض کی حضور میں چوتھے حجاب دے وچ ایک تارا چمکدا دیکھدا سا 70,000 سال بعد چمکدا سی تے 70,000 سال تک غروب رہندا سی تے 70,000 سال تک طلوع رہندا سی تے میں او تارا 72,000 مرتبہ دیکھیا ہے. تو
تو حضرت امام اسماعیل حقی رحمت اللہ تعالی علیہ تفسیر روح البیان دے وچ ارشاد فرماندے نے کہ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اے جبریل وعزتی ربی انا ذالک الکوكب، مینوں میرے رب دی عزت دی قسم ہے او تارا میں محمد سا۔ تے جدوں او تارا طلوع رہندا سی اس وقت میں خدا دی بارگاہ وچ قیام کردا سا، اور جدوں او تارا غروب ہو جاندا سی اس وقت میں خدا دی بارگاہ وچ سجدہ کردا ہوندا۔ 70 ہزار سال دا سجدہ تے 70 ہزار سال دا قیام، اے اگر 70,000 نو 72,000 دے نال ضرب دیتی جاوے تے کروڑاں دے حساب نال سال بن جاندے نے۔ کروڑاں سال حضور علیہ الصلوۃ والسلام نے اللہ دی بارگاہ وچ قیام کیتا تے کروڑاں دے حساب نال کروڑاں سال اللہ دی بارگاہ وچ حضور علیہ الصلوۃ والسلام نے سجدہ کیتا، اور حضور علیہ الصلوۃ والسلام دی عبادت، حضور علیہ الصلوۃ والسلام دے رکوع و سجود قوما قیام حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ نے پڑھے تے آپ نے اپنی زندگی دے 40 سال تک عشاء دی نماز نال وضو کیتا تے اس وضو دے نال فجر دی نماز ادا کر، ساری رات خدا دی بارگاہ وچ قیام، ساری رات خدا دی بارگاہ وچ سجدہ، ساری رات خدا دی بارگاہ وچ جلسہ، ساری رات خدا دی بارگاہ وچ قعدہ، ساری رات تلاوت قرآن، ساری رات خدا دا ذکر، ساری رات آخرت دا فکر، ساری رات اللہ دی عبادت دے اندر تے خدا تعالی دی بندگی دے وچ تے قرآن پاک دی تلاوت دے وچ گزاری۔ ایک رات نہیں، 2 راتاں نہیں، 3 راتاں نہیں، 40 راتاں نہیں، بلکہ 4 ہفتے نہیں، 40 ہفتے نہیں، 4 مہینے نہیں، 4 سال نہیں، بلکہ 40 سال تک عشاء دے وضو دے نال فجر دی نماز ادا کیتی جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ نے۔ اور یاد رکھو حضرت سیدنا غوث اعظم رحمت اللہ تعالی علیہ نے اللہ دا قرآن پڑھیا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان پڑھیا تے دل چ خیال کی کیتا کہ ساڈے نبی ساری رات اللہ دی بارگاہ چ قیام کرن تے کروڑاں سالاں دا رکوع تے کروڑاں سالاں دا سجدہ کرن، تے سانوں بھی زیادہ تو زیادہ خدا تعالی دی بندگی کرنی چاہیے، کیونکہ رب العالمین نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، او لوگ ساری رات گزار دیندے نے اللہ دی بارگاہ وچ سجدہ کردیا ہویا اور خدا دی بارگاہ وچ قیام کردیا ہویا۔ عارف کھڑی شریف حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ نے اللہ دے قرآن دا ترجمہ کردیا ہویا تے نبی دے فرمان دا ترجمہ کردیا ہویا آپ نے قلم چکیا کہ رات پاوے تے بے دردانو تے نیند پیاری آوے تے درد مندانو یاد سجن دی او ستیاں آنے جگاوے، جڑے بے درد نے نا انہاں نوں جاگ نہیں آندی تے جڑے درد مند نے انہاں نوں رات نوں نیند نہیں آندی۔ کئیاں نوں نیندر نہیں آندی تے کئیاں نوں بولو بھی کئیاں نوں نیندر نہیں آندی تے کئیاں نوں جاگ ہی نہیں آندی۔
اے کون نے؟ حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ درد مند، حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ درد مند، حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ درد مند، حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ درد مند، حضرت بابا فرید الدین گنجے شکر رحمت اللہ تعالی علیہ درد مند، تائیں تے آپ نے اپنے آپ نو مخاطب کر کے فرمایا ہے کہ اٹھ جاگ فریدا ستیا، اٹھ جاگ فریدا ستیا، تیری داڑھی برسے نور۔ اج داڑھی چٹی آ جاوے نا، اس چیز نو مد نظر رکھدے ہوئے حضرت بابا فرید الدین گنجے شکر فرماندے نے اپنے آپ نو مخاطب اپنے آپ نو کیتا ہے تے سمجھاندے کنوں نے پے سانوں، اور جویں پنجابی وچ کہندے ہوندے نا آکھاں تی نو تے سمجھاواں نو، آکھاں تی نو تے سمجھاواں نو نو، اشارہ ساڈے والے، مخاطب اپنے آپ نو کیتا ہویا وے۔ اوے غافلا تو بڑا ستا ہے، ساری رات تینوں ہو گئی ستیاں ہویاں، سردیاں دیاں لمیاں لمیاں راتاں تے نرم تے گرم بسترے دا تو بڑا مزہ لینا میں پیا، لیکن تینوں تہجد بھی پرواہ کو نہیں، تینوں فجر دی بھی پرواہ کو نہیں، فجر دیاں اذاناں ہو گئیاں نے تینوں پھر بھی پرواہ کو نہیں، ککڑاں نے بانگاں دتیاں نے تینوں پھر بھی پرواہ کو نہیں، فجر دیاں جماعتاں ہو گئیاں نے تینوں پھر بھی پرواہ کو نہیں، سورج طلوع ہو گیا تینوں پھر بھی پرواہ کو نہیں، تینوں تیری ماں نے جگایا تینوں پھر بھی پرواہ کو نہیں، تینوں تیری بیوی نے جگایا تینوں پھر بھی پرواہ کو نہیں، تینوں تیرے باپ نے جگایا تینوں پھر بھی پرواہ کو نہیں۔ کیسا تو بے درد ہے، کیسا تو بے خوف تے نڈر ہو چکے ہوئے، تینوں خدا تعالی دا خوف ہی نہیں آندا، تینوں اللہ تبارک و تعالی دی ذات بابرکات دے کولوں ڈر نہیں آندا۔ اج تو سردیاں دی راتاں وچ نرم تے گرم بستریاں دے مزے تے لینا میں پیا، تینوں جہنم دا عذاب یاد نہیں؟ اشارہ ساڈے والے، مخاطب اپنے آپ نو کیتا ہے تے سمجھاندے نے سانوں پہ، اٹھ جاگ فریدا ستیا، اٹھ جاگ فریدا ستیا، تیری داڑھی برسے نور۔ تے نال لگے کی فرماندے نے، تیرا اگا نیڑے آ گیا تے پچھا رہ گیا دور، اٹھ جاگ فریدا ستیا۔ آکھو سبحان اللہ، مجاہد تم بھی کہہ دے سبحان اللہ، این جنہ ندا کریا کر، صرف اے بھی آخیا کر سبحان اللہ۔ سنو دوسرے مقام دے آپ کی فرماندے نے، اٹھ جاگ فریدا ستیا، تو جاڑو دے مسیت، تو ستا او جاگدا تیری ڈاڈے نال پری۔ اے بابا فرید الدین گنجے شکر رحمت اللہ تعالی علیہ مخاطب اپنے آپ نو کردے نے تے سمجھاندے سانوں نے پہ، اوے بے نمازو تے غافلو تے دنیا داری وچ کھبن والےو، تینوں نہیں پتا فجر دا ویلا ہوندا ہے، پچھلی رات دا ٹائم آ جاندا ہے، خدا تعالی دی رحمت تینوں پکار پکار کے کہندی ہوندی ہے۔ آپ تیسرے مقام دے فرماندے نے، اٹھ جاگ فریدا ستیا، اٹھ جاگ فریدا ستیا، تمہیں میلا ویکھن جا، مت کوئی مل جائے بخشیا ہویا تو بھی بخشیا جا، اٹھ جاگ فریدا ستیا۔ یہ کئی صبح ستے ہوندے نے تے کئی جاگن دے باوجود ستے ہوندے نے، کئی جاگن دے باوجود ستے ہوندے نے، او اپنے سر دیاں آنکھاں نال تے جاگدے ہوندے نے پر دل دیاں آنکھاں نال ستے ہوندے نے۔
اے اکھاں نال بھی جاگو تے اپنے دل دیاں اکھاں نال بھی جاگو. ساڈے حضور قبلہ عالم قبلہ حاجی صاحب فرماندے ہوندے نے جاگو جاگو سنیو جاگو جگاؤ سنیو جاگو جاگو سنیو جاگو جگاؤ سنیو خود اٹھو اور دوسروں کو بھی اٹھاؤ سنیو. ایک پہلو حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی زندگی دا کوئی بھی پہلو ویکھیا جاوے تو سنت مصطفیٰ دے مطابق حضور دی ادا دے مطابق ہے. کیونکہ پیر کون نے؟ جڑے پیران دے بھی پیر نے جن کی ہر ہر ادا سنت مصطفیٰ جن کی ہر ہر ادا سنت مصطفیٰ ایسے پیرے طریقت پہ لاکھوں سلام. پڑھو مصطفیٰ جانے نہیں انج نہیں تو لاما لاندے ہو گئے. اے لاما نہیں لانا، دل دے نال پڑھو، پیار نال پڑھو، محبت نال پڑھو. تے ظاہری طور تے اے زبان ہلنی چاہیے لیکن حقیقت وچ تواڈے دل دی زبان ہلنی چاہیے. جن کی ہر ہر ادا سنت اللہ رسول دا نام لے گیا. جنہوں نے شرم ہوندی ہے بے شک چپ رہے نا، جنہوں نے شرم ہوندی ہے وہ بے شک وہ بے شرم نہ ہون، سانوں بے شرم ہون دیو. مل کے بولو جن کی ہر ہر ادا سنت مصطفیٰ ایسے پیرے طریقت پہ کو سلام مصطفیٰ جانے پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں. اللہ تعالیٰ دی ذات نے انعام پھر کی عطا فرمایا. اے بچن بٹھاؤ تلے انعام کی ملیا؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالی نے بے شمار معجزات عطا فرمائے اور حضور علیہ الصلوۃ والسلام دے توسل دے نال غوث پاک رحمت اللہ علیہ نو اللہ تعالی نے بے شمار کرامتاں عطا فرمائے. حضور علیہ الصلوۃ والسلام نو بے شمار معجزے عطا فرمائے اور اے نبیاں دے نبی نے تے ولیاں دے ولی نو اللہ تعالی نے بے شمار کرامتاں عطا فرمائی. نبیاں دا نبی نانا ہے تے ولیاں دا ولی نواسا ہے. حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دا شجرہ نسب ماں دی طرفوں حضرت امام حسین دے اوتے جاندا ہے اور والد گرامی دی طرفوں حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ دے اوتے جاندا ہے. آپ حسنی حسینی سید نے. آخو سبحان اللہ. سانو خدا تعالیٰ دی ذات بابرکات نے جڑا رسول عطا فرمایا اور رسول اعظم تے جڑا فاروق عطا فرمایا وہ فاروق اعظم، جڑے عثمان عطا فرمائے وہ سخی اعظم تے جے حضرت علی عطا فرمائے تے وہ بہادر اعظم تے جڑے امام عطا فرمائے وہ امام اعظم تے جڑے پیر عطا فرمائے وہ غوث اعظم. میں قادری ہوں فضل ہے رب قدیر کا کیونکہ مرید ہوں میں پیروں کے پیر کا. خلق خدا کا ہاتھ ہے اولیاء کے ہاتھ میں، اولیاء کا ہاتھ ہے غوث الورا کے ہاتھ میں، غوث الورا کا ہاتھ ہے علی مرتضی کے ہاتھ میں، علی مرتضی کا ہاتھ ہے محمد مصطفیٰ کے ہاتھ میں، اور مصطفیٰ کا ہاتھ ہے رب العلا کے ہاتھ میں. یہ ساڈا گناہگاراں دا ہاتھ انہاں نسبتاں دی برکت نال ویکھو کتھوں تک جا رہا. میں جملہ استعمال کیتا ہے
کہ حضور علیہ الصلوۃ والسلام دی اتباع کرن دی برکت دے نال حضور دی فرما برداری تے تابعداری کرن دی برکت دے نال تے حضور دیاں اداواں نو ادا کرن دی برکت دے نال جناب غوث پاک نو کنا انعام عطا کیتا خدا تعالی نے نبیاں دے نبی نو بے شمار معجزے عطا فرمائے تے ولیاں دے ولی نو بے شمار کرامتاں عطا فرمائیاں معجزہ کی ہے حدیث پاک وچ آندا ہے مدینے شریف دے وچ بارش نہیں سی ہو رہی تو صحابہ کرام نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارش نہیں ہو رہی کھیتیاں سک گئیاں نے جانور چوپائے پیاسے مردے نے پے تے ساڈے واسطے بھی پانی نہیں پین واسطے کپڑے دھون واسطے پانی نہیں ہانڈی روٹی کرنے واسطے پانی نہیں اور یعنی ہر پاسے گرمی پیندی ہے پئی آپ اللہ تبارک و تعالی دی بارگاہ چ دعا کرو خدا تعالی بارش عطا فرما دے نبی پاک علیہ الصلوۃ والسلام اس طرح خطبہ جمعہ ارشاد فرما رہے سن تو خطبہ جمعہ دے دوران صحابہ کرام نے عرض کی تھی تو نبی کریم علیہ الصلوۃ والسلام دے اس طرح کر کے ہاتھ اٹھ گئے اللہ دی بارگاہ چ اس طرح کر کے ہاتھ اٹھے ہجے منہ دے اوتے ہاتھ پھرے نہیں حدیث پاک کے چاہتا ہے کہ ہجے منہ دے اوتے ہاتھ اس طرح کر کے پھرے نہیں منٹاں سکنٹاں دے وچ چار چفیریوں بدل آیا تے گھل مل گیا تے منہ تے ہاتھ پھرن تو پہلے تیزی دے نال بارش دا نزول ہونا شروع ہو گیا آکھو سبحان اللہ بارش پہن لگ پئی تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ صحابہ کرام نے جدوں عرض کیتا تے بارش حضور دی دعا نو خدا تعالی نے قبولیت شرف عطا فرمایا اور یہ یاد رکھو کہ بارش پیندی کدوں میں یہ جڑے بدل نا پانی دے بدل یہ ہوا اڈا کے لے کے آتی ہے ہوا کدی اڈا کے ادھر لے جاتی کدی ادھر لے جاتی کدی سجے کدی کھبے کدی اگے کدی پیچھے تے حضور علیہ الصلوۃ والسلام دی دعا ہوئی تے خدا تعالی دی ذات بابرکات نے ہواواں دے رخ موڑ دیتے اور ہواواں دے رخ مڑے تے بدلاں دے رخ مڑ گئے بدل آیا مدینے شریف دے اوتے آ کے گھل مل گیا تے بدل وسنا شروع ہو گیا بارش پینی شروع ہو گئی حیران ہو آکھو سبحان اللہ جدو بارش ہون لگ پئی جمعہ گزر گیا ہفتہ گزر گیا اتوار گزر گیا سوموار گزر گیا منگل گزر گیا بدھ گزر گیا جمعرات گزر گیا پورا ہفتہ گزر گیا بارش بند ہی نہیں ہو رہی دنے بھی بارش رات بھی بارش صبح بھی بارش شام بھی بارش جمعہ بھی بارش ہفتہ بھی بارش اتوار بھی بارش سوموار بھی بارش منگل بھی بارش بدھ بھی بارش جمعرات بھی بارش جدو جمعہ آ گیا 8ویں دن تو انہاں صحابہ کرام نے حضور دی بارگاہ عرض کی حضور ہون تے کوٹھے ٹہن لگ پے نے ہون تے گوڈے گوڈے پانی کھلو گیا وے حضور دعا کرو خدا تعالی بارش بند فرما دے حدیث پاک کے چاہتا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے انج انگل دا اشارہ فرمایا سجے پاسے دا بدل سجے پاسے نو چلا گیا کھبے پاسے دا بدل کھبے پاسے چلا گیا اگے دا بدل اگے چلا گیا پیچھے دا بدل پیچھے چلا گیا حدیث پاک کی چاہتا ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جدو دعا کیتی تے اشارہ کیتا مدینے شریف دے 4 چفیرے بدل وسدا وے پیا پر مدینے شریف دے اوتے بدل نہیں وسدا مدینے شریف دی بستی دے اوتے بدل نہیں وسدا پیا اگے پیچھے سجے کھبے وسدا وے پیا لیکن جنی مدینے شریف دی حد ہے نا اس حد دے وچ بدل نہیں وسدا پیا اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا معجزہ ہے یعنی صرف اور صرف مدینے شریف دے اوتے بدل نہیں وسدا پیا آسے پاسے وسدا وے پیا ایسے طرح ایسی حضور دا معجزہ ہن سنو غوث پاک دی کرامت او کرامت جڑی غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی کرامت حضرت حبیب کبریا علیہ الصلوۃ والسلام دے معجزے دی اتباع دے وچ
حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ واز فرما رہے ہیں، آپ دے سامنے ہزاراں نہیں بلکہ لکھاں دا مجمع سی، لکھاں دا مجمع، اور مجمع بھی صرف انساناں دا نہیں بلکہ اس مجمع وچ جن بھی آندے ہوندے سن، اس مجمع دے وچ غیر مسلم بھی آندے ہوندے سن، غیر مسلم بھی، کافر تے مشرک بھی آندے ہوندے سن، اور اس مجمع دے وچ روحانی دنیا بھی آندی ہوندی سی۔ حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی مجلس لگی ہے، ایتھوں تک بزرگاں نے لکھی آوے کہ جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی مجلس مبارکہ دے وچ اللہ تعالی دے نبی بھی آندے سن تے جڑے ولی آ کے دنیا تو چلے گئے نے وہ بھی آندے ہوندے سن، خدا دے نبی بھی آ رہے نے، انبیاء بھی آ رہے نے تے اولیاء بھی آ رہے نے۔ حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ نے واز فرماندیاں ہویاں آپ ممبر تو اٹھے تے اس طرح ہوا دے وچ، فضا دے وچ آپ نے 2-3 قدم پٹے تے اس طرح کر کے اشارہ کیتا، اس طرح کر کے قدم اتوں پٹے فضا دے وچ، ہوا دے وچ تے اس طرح کر کے اشارہ کیتا تے فرمایا اے بنی اسرائیلی محمدی دا کلام بھی سن جاؤ، اے بنی اسرائیلی محمدی دا کلام بھی سن جاؤ۔ واز ختم ہو گیا، لوکاں عرض کیتی حضور وہ جڑا تسی ہوا دے وچ 2-4 قدم پٹے سن تے اس طرح کر کے اشارہ کیتا سی تے ہوا دے وچ تسی فرمایا سی کہ اے بنی اسرائیلی محمدی دا کلام بھی سن جا، وہ تسی کنوں فرما رہے سو؟ حضرت غوث اعظم رحمت اللہ تعالی علیہ نے فرمایا میں واز فرماندیاں دیکھیا ہوا دے وچ حضرت خضر علیہ الصلوۃ والسلام جاندے سن، جناب خضر علیہ الصلوۃ والسلام جا رہے سن تے میں آکھیا کہ اے بنی اسرائیلی، اے خضر علیہ الصلوۃ والسلام، تواڈے کول تورات دا علم بھی ہے، تواڈے کول انجیل دا علم بھی ہے، تواڈے کول زبور دا علم بھی ہے، تواڈے کول دوسرے کتاباں دا بھی علم ہے، اور تسی نبیاں دیاں گلاں باتاں تے سنیاں نے، آؤ ذرا محمدی دا کلام بھی سن لو۔ آخری نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا امتی دا کلام بھی سن لو تے حضرت خضر علیہ الصلوۃ والسلام ہوا دے وچ معلق ہو کے ٹھہر کے حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دا واز بھی سماعت فرماندے ہوندے سبحان اللہ۔ اور پھر اینی سونی تاثیر، اینا پر اثر کلام، اینا پر اثر واز ہوندا سی، تو وہ بھی کیوں نہ کتاباں میں آندا ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام ایک دن حالت بیداری دے وچ حضرت غوث پاک دے کول تشریف لے آئے، فرمایا بیٹا تو واز کیوں نہیں کردا؟ عرض کیتی نانا جی میں واز کس طرح کراں، میں اجمیاں اے عربی نے، میریاں گلاں باتاں نہیں سمجھ سکتے۔ آپ نے فرمایا منہ کھولو، منہ کھولیا، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اپنا تھک مبارک، اپنا لعاب دہن شریف حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دے منہ دے وچ 7 مرتبہ پایا، 7 مرتبہ تھک مبارک پایا۔ انی دیر تک ظہر دی نماز دا ٹائم آ گیا، جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ نے ظہر دی نماز پڑھائی، پھر مسجد دے وچ تشریف فرما ہو گئے، سین دے وچ آپ پھر جلوہ فروز ہو گئے۔ حالت بیداری دے وچ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے آئے، فرمایا پتر تسی واز کیوں نہیں کرتے؟ عرض کیتی دادا جی میں واز کیویں کراں، میری گل نوں لوکی سمجھتے نہیں، میں اجمی ہاں اے عربی نے۔ انہوں نے فرمایا کہ منہ کھولو، جناب غوث پاک نے منہ کھولیا تے جناب مولا مشکل کشا نے 6 مرتبہ جناب غوث پاک دے منہ وچ اپنا لاب دہن شریف پایا۔ ہن واز کریا کرو، جدو واز پھر کرن لگے اینا پر اثر واز ہوندا سی، اینا پر اثر او تقریر اور خطاب ہوندا سی کہ سجے پاسے ویندے سن تے لکھاں دے حساب نال مجمع، کھبے پاسے ویندے سن تے لکھاں دے حساب نال مجمع، سامنے ویندے سن تے لکھاں دے حساب نال مجمع،
انسان بھی سنتے نے، حیوان بھی سنتے نے، فرشتے بھی سنتے نے، جن بھی سنتے نے، اللہ دے نبی بھی سنتے نے تے خدا دے ولی بھی سنتے نے۔ اور پھر کئی ہندو، کئی سکھ، کئی غیر مسلم حضرت غوث پاک رحمت اللہ علیہ دا کلام تے واز تے تقریر تے خطاب سن کے نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھ کے مسلمان ہو جاتے سن۔ اور پھر کئی ایسے سن کہ جدوں حضرت غوث پاک رحمت اللہ علیہ واز فرماندے سن تے کئیاں دے اوتے وجدانی کیفیت طاری ہو جاندی سی، کئی وجد وچ آ جاندے سن، کئی وجدانی کیفیت دے وچ مبتلا ہو جاندے سن، اور انہاں کول وجدانی کیفیت برداشت نہیں سی ہوندی، حتیٰ کہ اپنے آپ تے قابو نہیں سن پا سکدے، عشق الہی دے وچ ہی انہاں دی شہادت ہو جاندی سی۔ کئی کئی جنازے حضرت غوث پاک دے مجمع دے وچوں نکلدے ہوندے سن، کئی کئی جنازے، یہ کدی تاثیر ہے؟ یہ اس زبان دی تاثیر ہے جدے منہ دے وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا لاب دہن پایا ہوا ہے۔ ایسے طرح آپ واز فرما رہے سن تے واز فرماندیاں تقریر دے دوران بارش آ گئی، لکھاں دا مجمع تلے بیٹھا ہویا ہے، اتوں بارش آ گئی، جدی وجہ تو کچھ لوگ جڑے سن نا وہ اگے پیچھے ہون لگ پے۔ بارش ہے نا، بارش ہے، یہ بھی دل کرتا ہے کہ میں بھی ذکر مصطفیٰ دی محفل میں اپنی حاضری لوا لواں۔ یہ پانی ہے نا، بارش ہے، بھی نبی پاک علیہ السلام نال محبت کردا ہے۔ جدوں اینی گل بات آپ نے کیتی تے ویکھیا کہ مجمع اگے پیچھے کچھ لوگ ہون لگ پے، اللہ دی بارگاہ چ عرض کیتی، یا پروردگار عالم، میں تیری رضا دے واسطے، تیرے دین دی ترویج و اشاعت دے واسطے، تیرے نبی دی شریعت دا سبق دین واسطے میں لوکاں نو کٹھا پیا کرنا وا، تے تو بارش پا کے انہاں لوکاں نو منتشر کرنا میں پیا۔ اینی گل بات کیتی تے اللہ تبارک و تعالی دی ذات بابرکات نے جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی دعا نو قبولیت دا شرف عطا فرمایا۔ روایات وچ آندا ہے، جناب غوث پاک دیاں سیرت دیاں کتاباں وچ آندا ہے، جدوں آپ نے اینی گل بات کیتی وہ بارش بند نہیں سی ہوئی، لیکن مجمع دے چار چفیرے تے اگے پیچھے بارش ہوندی رہی سی، تے جتھوں جتھوں تک مجمع بیٹھا ہوا سی اتھوں تک ایک چھٹ بھی نہیں سی پیندی۔ تسی ہن خیال کر سکدے ہو کہ مسجد قمر الاسلام دے وچ پروگرام ہوندا ہوے تے مسجد دے چار چفیرے تے بارش ہوے پر مسجد دے اوتے بارش نہ ہوے، تہاڈی منن وچ نہیں آوے گا۔ لیکن حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ آپ نے جدو اینی گل بات کیتی تے جتھوں جتھوں تک مجمع بیٹھا ہویا سی اتھوں اتھوں تک بارش نہیں سی ہو رہی، اگر ہوندی سی پئی تے مجمع تو پراں پراں بارش ہوندی سی پئی۔ اے حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی کرامت، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے معجزے دے اتباع دے وچ خدا تعالی دی ذات بابرکات نے انعام عطا فرمایا حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ۔ تو ایک انعامات کس وقت ملے؟ جدو حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ نے اپنی ساری زندگی نبی پاک علیہ السلام دی اتباع دے وچ گزاری سی، حضور علیہ الصلوۃ والسلام دی فرما برداری وچ زندگی گزاری۔ دیکھو نا، بڑیاں بڑیاں مثالاں ملدیاں اور بہت پہلو ملتے ہیں۔ جے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مکے دے وچ تے مدینے دے وچ تے طائف دے بازاراں دے وچ اللہ تعالی دے دین نو پھیلایا تے زندہ کیتا، او اسلام جڑا آدم علیہ الصلوۃ والسلام تو چلیا آ رہا سی، دیکھیا کہ اسلام مکے وچ نہیں، مدینے وچ نہیں، طائف دے بازاراں وچ نہیں، اج جننے بھی لوگ مکے وچ آئے نے سارے دے سارے بتاں نو سجدہ پہ کردے نے، جھوٹے خداواں دی بندگی کردے نے پہ، جھوٹے خداواں نو سجدہ پہ کردے نے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا الہ الا اللہ، کوئی الہ نہیں جے ایک اللہ ہے، بولو کوئی الہ نہیں، ایک اللہ ہے، ایک ہی کلمے شریف دا ترجمہ۔ لیکن بڑی حیرت والی گل ہے، کئی لوگ کلمے دا ترجمہ کرتے ہیں لا الہ الا اللہ کوئی مشکل کشا نہیں، لا الہ الا اللہ کوئی حاجت روا نہیں، لا الہ الا اللہ کوئی کار ساز نہیں، اے کلمے دا ترجمہ۔ وہ کلمے دا ترجمہ تے لا الہ الا اللہ، اللہ تو سوا کوئی عبادت دے لائق
نہیں، اللہ تو سوا کوئی بندگی دے لائق نہیں۔ لیکن اے کہڑے کلمے دا ترجمہ ہے کہ لا الہ الا اللہ کوئی مشکل کشا نہیں، لا الہ الا اللہ کوئی حاجت روا نہیں۔ ایک مولوی ترجمہ پیا کرے لا الہ الا اللہ کوئی 11ویں والا نہیں، لا الہ الا اللہ کوئی 12ویں والا نہیں، لا الہ الا اللہ کوئی 13ویں والا نہیں، لا الہ الا اللہ کوئی 14ویں والا نہیں۔ میں کیا 1 لاکھ تے کئی ہزار نبی رسول پیغمبر دنیا دے تے تشریف لے آئے نے، آدم علیہ الصلوۃ والسلام تو لے کے حضور علیہ الصلوۃ والسلام تک کسے نبی دی امت نے اس کلمے دا یہ ترجمہ کیتا ہوئے کہ لا الہ الا اللہ کوئی الہ نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی حاجت روا نہیں۔ سارے نے ترجمہ یہ کیتا ہے لا الہ الا اللہ، اللہ تو سوا کوئی الہ نہیں، کوئی معبود نہیں، کوئی بندگی دے لائق نہیں۔ اسی حضرت غوث پاک نو معبود نہیں مندے، اسی غوث پاک نو خدا دا محبوب مننے ہاں۔ غوث اعظم محمد کا محبوب ہے، غوث اعظم زمانے کا سلطان ہے، غوث اعظم کی ہر جام کی دھوم ہے، غوث اعظم کا گھر گھر میں فیضان ہے۔ جدوں مکے دے وچ مدینے وچ ویکھیا کہ اے مشرک نے، اے کافر نے، اے ایک خدا تعالی نو، ایک خدا دی پوجا چھڑ کے جھوٹے خداواں دی پوجا پہ کردے نے، حق تے خدا دا سی لیکن دیندے نے پہ بتاں نو، دیندے نے پہ جھوٹے خداواں نو۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے مکے دے وچ اسلام نو زندہ کیتا تے مدینے دے وچ اسلام نو زندہ کیتا تے طائف دے بازاراں دے وچ اسلام نو زندہ کیتا۔ پتھر پیندے نے پہ، روڑے پیندے نے پہ، ولیل دیاں زلفاں وچ کوڑا پایا جا رہا ہے۔ طائف دے بازاراں وچ حتیٰ کہ ایتھوں تک کافراں نے پتھر مارے، ایتھوں تک پتھر مارے کہ حضور علیہ الصلوۃ والسلام دا جسم مبارک لوہ لوہان کر دیتا، حتیٰ کہ آپ دے جوڑے مبارک لہو دے نال تر ہو گئے سن، آپ دے جوڑے مبارک لہو دے نال تر ہو گئے سن، لیکن آپ پھر بھی اگوں فرماندے نے پے پتھر مارنے والیا یارا، جے تو میرے والے آویں تے سینے نال میں تینوں لاواں تے سدائی جنت جاویں۔ کوئی لوگ آدھے لو جی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے تو کافروں نو معاف کر چھڑیا، فلانے نو معاف کر چھڑیا، فلانے نو معاف کر چھڑیا، انہوں نے اتنا جبر نہیں کیتا، اتنا تشدد نہیں کیتا، تسی کی کیوں اتنا جبر و تشدد پہ کر دیو؟ انہوں بند کر بھائی۔ حضور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے او ذاتی دشمن سن، جنہاں نو حضور نے معاف کیتا وے او بولو حضور دے ذاتی دشمن سن۔ اج تم بھی اپنے ذاتی دشمن نو معاف کر کے بخا والا، تو تے کہنا ہے کہ اگر کوئی اٹ مار دے تو میں انہوں پتھر مارا، میں اٹ دا جواب پتھر نال دواں، تو گھٹ نہیں کردا، تیرا ذاتی دشمن ہے، تو اپنے پیو دے دشمن نو معاف کر، ہاں تو اپنی ماں دے دشمن نو معاف کر، تو اپنے کسی عزیز دے دشمن نو معاف کر، تو اپنے ذاتی دشمن نو معاف کر، ہاں تیرا میں حوصلہ ویکھاں۔ حالانکہ تینوں معاف کرنا چاہیے وے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ جدوں اس طرح دے کیس آوندے سن، نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالیٰ نے اختیار عطا فرمایا سی، آپ چاہندے تے سزا دے چھڑدے سن، آپ چاہندے تے معاف کر چھڑدے سن۔ حضور نو اختیار ہے، سانو اختیار نہیں۔ جدوں خدا نے اپنے محبوب دے دشمن نو معاف نہیں کیتا، گل نو تسی غور نال نہیں سنیا، جدوں خدا نے اپنے محبوب دے دشمن نو معاف نہیں کیتا، صحابہ کرام نے اپنے آقا دے دشمن نو معاف نہیں کیتا، کہ 1400 سال تیرے کول کی اختیار ہے کہ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دشمن نو معاف کر دیں؟ 1400 سال تو بعد تیرے کول کی اختیار ہے؟ صحابہ کرام نال ود کے سانو حضور علیہ الصلوۃ والسلام نال محبت نہیں، ساری امت نالوں ود کے صحابہ کرام نو حضور نال محبت سی، اور اے ساری کائنات نال ود کے خدا تعالیٰ نو اپنے محبوب نال محبت ہے۔ تو جب خدا اپنے محبوب دے دشمن نو معاف نہیں کردا
صحابہ کرام نے اپنے محبوب دے اپنے آقا دے دشمن نو معاف نہیں کیتا تے ساڈے کول بھی کوئی اختیار نہیں اسی نبی پاک علیہ السلام دے دشمن نو معاف کر دئیے. بولو ساڈے کول بھی کوئی اختیار نہیں. تو نبی پاک علیہ السلام نے مکے وچ اسلام نو زندہ کیتا, مدینے وچ اسلام نو زندہ کیتا, طائف دے بازاراں وچ تکلیفاں پریشانیاں مصیبتاں تے پتھر کھا کے اس طرح دے دکھ چل کے اسلام نو زندہ کیتا. اور حضور علیہ السلام تو بعد پھر صحابہ کرام نے اپنی قربانیاں دے کے, اپنے پتراں دیاں قربانیاں دے کے, اپنی اولاداں دیاں قربانیاں دے کے, اپنے وطناں دیاں قربانیاں دے کے, اپنے مالاں دیاں قربانیاں دے کے اسلام نو زندہ کیتا. اے نبیاں دے نبی نے اسلام نو زندہ کیتا. تے ولیاں دے ولی حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ نے بھی اسلام نو زندہ کیتا سی. حضرت سلطان اورنگزیب عالمگیر ایک بادشاہ ہویا, بڑا وڈا بادشاہ, 50 سال دنیا دے انہیں حکومت کیتی ہے. 50 سال حکومت کیتی ہے, مینوں پتہ ہے 50 سال حکومت کیتی ہے. اور اتنا تقوی پرہیزگاری والا بادشاہ, ہوش سنبھلن تو لے کے اثر دیاں تے شادیاں سنتاں بھی قضا نہیں ہوئیاں. بادشاہی مسجد دا سنگے بنیاد جدو رکھنا سی تے اعلان ہویا کون ہے جدی تہجد دی نماز بھی قضا نہ ہوئی ہوئے. اور سلطان اورنگزیب عالمگیر بادشاہ نے اپنا ہاتھ ہوا وچ بلند کیتا, میں ہوش سنبھلن تو لے کے نہ تہجد دی نماز قضا کیتی ہے تے نہ ہی اثر دیاں تے شادیاں سننا قضا کیتیاں نے. پھر سنگے بنیاد رکھیا تے انہاں دی نسبت نال ہی اس مسجد نو بادشاہی مسجد کیا جاتا ہے. انہاں دا بھرا ہے جہدا نام ہے دارا شکوہ, حضرت دارا شکوہ قادری رحمت اللہ تعالی علیہ. اے پرانے زمانے دے بادشاہ جڑے پیرو مرشد والے بادشاہ ہوندے سن. سلطان محمود غزنوی نو ویکھو تے پیرو مرشد والے بادشاہ, سلطان محمود غزنوی, سلطان صلاح الدین ایوبی نو, سلطان نور الدین زنگی نو ویکھو, سلطان اورنگزیب عالمگیر نو ویکھو, سلطان دارا شکوہ نو ویکھو. اے پیرو مرشد والے بادشاہ سن, پیرو مرشد والے بادشاہ. تے اج کل نہ پیر ہے نہ مرشد ہے. او پیرو مرشد کیوں نہیں پڑھیا؟ اس واسطے نہیں پڑھیا کہ پیران دی مننی ہوئے تو تا پیرو مرشد پڑھنا. اج کل دے حکمراناں نے پیران دی گل مننی ہوئے تے پیر پڑھے ہونا, لیکن جنی دیر تک تو پیر نہیں پڑھے گا اونی دیر تک تیرا ایمان سلامت ہی نہیں رہ سکتا. حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دے ارشادات دے وچوں ایک ارشاد سنو, آپ دے فرمانات دے وچوں ایک فرمان سنو. جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ نے اپنے ملفوظات شریف وچ ارشاد فرمایا ہے اونی دیر تک میرا مرید مرے گا نہیں جنی دیر تک اللہ تعالیٰ انہوں مرن تو پہلے توبہ کرنی نصیب نہیں فرماوے. وہ توبہ کرن تو بغیر نہیں مرے گا. ایک خوش نصیبی کنہ دی ہے؟ قادریاں دی. میں قادری ہوں فضل ہے رب قدیر کا, کیونکہ مرید ہوں میں پیروں کے پیر کا. جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ نے پھر اسلام نو زندہ کر کے دکھایا. آپ فرماندے نے کہ میں جلان تو ننگی پیری بغداد وال جا رہا سا. اے جڑی گل میں کرن لگا نا, اے حضرت دارا شکوہ قادری رحمت اللہ تعالی علیہ نے اپنی کتاب سفینۃ الاولیاء وچ چیز لکھی ہے. سفینۃ الاولیاء وچ آپ نے گل بات لکھی ہے, اور حضرت شاہ ابو المعالی رحمت اللہ تعالی علیہ نے تحفہ قادریہ وچ بھی گل بات لکھی ہے, اور کئی بزرگاں نے اپنی کتاباں وچ اے روایت لکھی ہے کہ جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ ننگی پیری دین دی خدمت دے واسطے بغداد شریف دی طرف جا رہے سن. رستے وچ آپ نے دیکھیا ایک بابا جی نے ضعیف البدن, بیمار, جسم بڑا کمزور ہے, لمے پے نے, اپنے آپ اٹھ کے بیٹھے نہیں جاندہ, اپنے آپ اٹھ کے کھلوتا نہیں جاندہ, انہیں کو ضعیف البدن. او بابا جی زمین دے اوتے لیٹے پے, بڑے کمزور نے, بڑے ضعیف نے. او بابا جی نے حضور غوث پاک رحمت اللہ تعالی علیہ نو بلایا, عبد القادر. حضور غوث پاک رحمت اللہ تعالی علیہ بابا جی دے کول گئے, جا کے فرمایا بابا جی کی گل ہے, کی وجہ ہے تسی بلایا مینوں, کی مقصد ہے؟ بابا جی کہندے نے کہ مینوں پھڑ کے اٹھاؤ, میرے کو اٹھیا نہیں جا رہا, میں کمزور ہاں, میں ضعیف البدن ہاں, میں بیمار ہاں, میں بہت کمزور ہو گیا وا, تے مینوں پھڑ کے اٹھاؤ.
حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ نے اپنے ہاتھاں دے نال جدوں اٹھان دا ارادہ کیتا، آپ فرماندے نے میں جدوں ہاتھ اس بابا جی نو لائے نے، میرے ویندیاں ویندیاں منٹاں سکنٹاں دے وچ خدا تعالی دی ذات بابرکات نے او بابا جی دی قوت نو بحال فرما دیتا، طاقتور ہو گئے نے، قوت طاقت ہمت بہت زیادہ ہونا دے وچ آ گئی۔ میں ذرا کو آسرا کیتا، بابا جی اپنے آپ اٹھ کے کھلو گئے، چلن پھرن لگ پے۔ بابا جی پوچھتے ہیں کہ اے عبد القادر تو مینوں پہچانے؟ میں کون؟ حضور غوث پاک رحمت اللہ تعالی علیہ فرماندے نے تسی بابا جی ہو، تسی ضعیف العمر ہو، ضعیف البدن ہو، تسی بیمار سو، اللہ تعالی دی ذات بابرکات نے تانوں تندرستی عطا فرمائی ہے، تانوں قوت عطا فرمائی، تانوں ہمت عطا فرمائی ہے۔ او بابا جی کہندے نے ظاہری طور تے میں انسان ہاں، میں ضعیف البدن سا، میں بیمار سا، میں کمزور سا، لیکن حقیقت وچ انا الدین، انا الاسلام، انا الدین، میں تیرے نانے دا دین ہاں۔ ذرا ایک مرتبہ سارے کھل ڈل کے محبت دی زبان نال کہہ دو سبحان اللہ۔ میں دین ہاں، دین، میں اسلام ہاں، تواڈے نانے دا دین ہاں، تواڈے نانے دی شریعت ہاں۔ اس ٹائم میں بڑا کمزور ہو گیا ہاں، لوکی میرے اوتے عمل کرنا چھڈ گئے نے، لوگ میرے تو دور ہوندے جا رہے ہیں، لوگ میری خدمت نہیں کرتے، نہ آپ ہی میرے تے عمل کرتے نہ ہورنا کو عمل کراندے نے۔ عمل نہ کرن دی وجہ تو میں کمزور ہوندا جا رہا ہاں، تے تسی مینوں زندہ کرنا ہے، تسی مینوں قوت بخشنی ہے، تسی مینوں پھیلانا ہے، تسی آپ ہی بھی میرے تے عمل کرنا ہے تے اپنے دوجے شاگرداں تے مریداں دے کولوں بھی عمل کرانا ہے۔ میں دین ہاں، دین۔ جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ آپ پھر چل پے بغداد شریف میں جدو پہنچے، آپ فرماندے نے کہ میں جدھر بھی وہنا وا مینوں ہر پاسوں عبد القادر کہہ کے نہیں بلایا جاتا، بلکہ مینوں جڑا بھی بلاندا ہے وہ کس طرح کر کے بلاندا ہے، یا محی الدین، یا محی الدین، یا محی الدین۔ یہ دا معنی ہے اے دین نو زندہ کرنے والے، اے دین نو زندہ کرنے والے، اے اسلام نو زندہ کرنے والے۔ حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دے لقباں دے وچوں ایک لقب ہے محی الدین، یہ دا معنی ہے دین نو زندہ کرنے والے۔ تے جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ نے پھر دین نو کنا کو زندہ کیتا، کنی کو دین دی خدمت کیتی، کنی کو اسلام دی خدمت کیتی، کنا کو اسلام دا پرچار کیتا۔ حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ منبر مصطفیٰ دے اوتے خود بیٹھ کے خطبہ جمعہ ارشاد فرماتے ہیں، ولیاں دے ولی تے غوثاں دے غوث تے کتباں دے کتب تے عبدالاں دے عبدال ہون دے باوجود آپ مصلے تے کھلو کے خود 5 وقت دی نماز پڑھاندے نے۔ مسند تدریس دے اوتے بیٹھ کے جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ بچیاں نو طلباء نو خود اللہ دا قرآن بھی پڑھاندے نے، نبی دا پاک علیہ السلام دا فرمان بھی پڑھاندے نے مسند تدریس ہوتے بیٹھ کے، کیونکہ حضور علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالیٰ نے معلم کائنات بنا کے بھیجیا ہوئے تے میں اسے نبی دا نواسا وا، حسنی حسینی سیداں، تے جے میں اپنے نانے دی سنت دے ہوتے عمل نہیں کرنا تے ہور کرنا کنے میں؟ آپ نے یہ نہیں خیال کیتا کہ میں ہن بڑا وڈا پیر بن گیا وا، بڑا وڈا میں ہن ولی بن گیا وا، غوث بن گیا، کتب بن گیا، عبدال بن گیا وا، لہذا میں ہن نماز پڑھان واسطے کوئی امام رکھ لواں، میں بچے پڑھان واسطے کوئی استاد رکھ لواں؟ نہیں، جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ مصلی امامت دے اوتے کھلو کے خود 5 وقت دی نماز پڑھاندے نے، منبر پاک دے اوتے بیٹھ کے خود خطبہ جمعہ ارشاد فرماندے نے، مسند تدریس دے اوتے بیٹھ کے خود اللہ تعالیٰ دا قرآن پڑھاندے نے تے نبی پاک علیہ السلام دا فرمان پڑھاندے نے۔ یہ کون نے؟ جن کی ہر ہر ادا سنتے، اے گونج بینی چاہیے مل کے بولو، جن کی ہر ہر ادا، جن کی ہر ہر ادا سنتے مصطفیٰ، ایسے پیرے طریقت پہ لاکھوں سلام، ایسے پیرے طریقت
حضرت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ۔ سنو خوش نصیبو، حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دے نال اپنی نسبت قائم کرنے والے قادریو، خوش نصیبو غور نال سنو، جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ دا ایک محبت والا فرمان سن لو۔ کنی خوش نصیبی ہے ساڈی قادریاں دی، جڑے جناب غوث پاک دے ملنگ نے، غوث پاک دے مرید نے۔ آپ فرماندے نے جیڑا میرے سلسلے وچ داخل ہویا، جیڑا میرا مرید ہویا ڈائریکٹ یا انڈائریکٹ، بل واسطہ یا بلا واسطہ، جیڑا میرا مرید ہے، قیامت تک آن والے جننے بھی میرے مرید نے انہاں دے سراں دے اوتے میرا ہاتھ اینجے جس طرح زمین دے اوتے آسمان ہوندا ہے۔ حضرت غوث پاک دا اینا پیار تے اینی شفقت اپنے مریداں دے نال، اور ہوے بھی کیوں نہ کہ سنانے دے نواسے نے او نانا جنوں اپنی امت نال بڑا پیار ہے۔ سارے نبیاں دے امام تے سارے رسولاں دے امام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، یعنی اے سارے نبیاں دے سردار نے، غوث پاک سارے ولیاں دے سردار نے۔ نبیاں دے سردار نانا جان تے ولیاں دے سردار نواسا۔ نانے نو اپنی امت نال بڑا پیار ہے تے نواسے نو اپنے مریداں نال بڑا پیار۔ اللہ تعالیٰ دی ذات بابرکات سانو حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی تعلیمات دے اوتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔